اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی نبینا، صل علی محمد۔ اللہم صل علی شفیعنا، صل علی محمد۔ میرے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم، وجہ تخلیق کائنات، فخر موجودات، آقائے دو جہاں، سید المرسلین، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے کہ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم نوں ویکھنا عبادت ہے۔ تے سرکار دا فرمان عالی شان ہے کہ جیہدا اللہ مولا، اوہدا میں مولا، تے جیہدا میں مولا، اوہدا علی مولا۔ تے جیہڑا میرے اہل بیت نال پیار کرے، اوہدے نال میں وی پیار کرنا، تے جیہدے نال میں پیار کرنا، اوہدے نال میرا اللہ وی پیار کردا۔ لہذا سانوں چاہیدا ہے کہ اہل بیت دی محبت ساڈے دلاں چ ہونی چاہیدی ہے۔ تے اج تہاڈی خدمت چ حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم دا مقام و شان بیان کرنے آں۔ امید ہے تہانوں پسند آئے گا۔ سماعت فرماؤ۔ تے ویڈیو ویکھن والیاں تے سنن والیاں نوں السلام علیکم ورحمۃ اللہ۔ علی عالی مقام امام حق دا اے، تے نور و نور شاہ مردان دا دل۔ اوئے اپنے قاتل نوں شربت پلا دینا، تے انج ڈٹھا جے کدی کسے انسان دا دل۔ تے دیوے بخش قطاراں سوالیاں نوں، شہنشاہ علی سلطان دا دل۔ ویر نبی دا باپ حسین دا۔ ویر نبی دا باپ حسین دا، دائم علی اسلام دی شان دا دل۔ اہل بیت دے سب اصحاب خادم، تے جرأت کسے وچ سیس اٹھان دی نہیں۔ ابوبکر تے عمر سر اکھیاں تے، اوئے ہوندی شان بیان عثمان دی نہیں۔ تے جیہڑی شمع حق دی خدا رسول بالی، اوئے طاقت کسے دے وچ بجھان دی نہیں۔ جیہڑی شمع حق دی خدا رسول بالی، تے طاقت کسے دے وچ بجھان دی نہیں۔ تے جیہڑا نال سادات دے وئی بغض رکھے، رتی اس دے وچ ایمان دی نہیں۔ تے نہ کوئی ہویا تے نہ ہوسی امام حسین ورگا۔ او کیا تاریخ ہے آدم دنیا جاندی نہیں۔ او سکے نعرے اللہ اکبر دے کئی مارن، پر اٹکل علی اکبر علی اصغر کوہان دی نہیں۔ تے بنت نبی دے سر دا تاج حیدر، اوئے ثانی کوئی قوت شیر یزدان دی نہیں۔ او ولی سارے کوکن یا علی مولا، دائم حد کوئی علی دی شان دی نہیں۔ تے اندر ام الکتاب علی تائیں، اللہ پاک نے ید اللہ فرمایا اے۔ او ادھر مرسل حق قربان جائیے، او لقب ابو تراب ٹھہرایا اے۔ تے کیوں مٹی دا باپ سرکار کہیا، اوئے نکتہ پیر استاد سمجھایا اے۔ ہے سن قادر بر توں سن خاکی، اوئے اودھر چلیا جدھر چلایا اے۔ تے نفس اطہر سی اس طرح مطمئنہ، غیر اللہ کوئی پیر نہ چایا اے۔ او ویکھو کیڈیاں خاطراں نیں مولا علی پاک دیاں، او رب ڈبا سورج پرتایا اے۔ تے کیوں نہ منزلاں طے کر جائے باطن، او جس نے نفس مار مٹایا اے۔ ایتھے اک واقعہ ہور سنو، جناب رومی مثنوی وچ لے آیا اے۔ تے تے اک دن میدان جہاد اندر مولا علی اک کافر نوں پکڑ لٹایا اے۔ او چھاتی بیٹھ کے لگے سن سیس کٹن، اگوں کافر کی کسب کمایا اے۔ او پہنچ خاص حقیقت مولا علی اتے، مولا علی تے تھک وگایا اے۔ او شیر حق دے اس نوں چھڈ دتا، اوئے کافر اٹھ سوال اٹھایا اے۔ دسو ہاں کس گلوں قتلوں باز آئے؟ او تیغاں وچ میان کیوں پایا اے؟ مولا علی آکھیا علی دی تہہ اتے، اوئے تینوں زندگی پکڑ پہنچایا اے۔ تے مینوں فکر کمال اٹھا لیا اے، تے مینوں فکر کمال بچایا اے۔ او مینوں فکر کمال اٹھا لیا اے، تے مینوں فکر کمال بچایا اے۔ اللہ جاندا میں کدے کسے تائیں غیر اللہ نہ ستایا اے۔ توں تھکیا، ہتھ چکیا میں، اوئے ضبط نفس دا چراغ جلایا اے۔ توں ہے ہن کافرا رازدار میرا، اوئے کافر سندیاں سیس جھکایا اے۔ جاواں صدقے ابو تراب خطاب والے، او تیرا قدر رب ودھایا اے۔ برکت مولا علی مرتضیٰ دا اے، اوئے کافر کلمہ نبی دا بول سنایا اے۔